مصیبت آ گئی اے؟ او ویرے، اوہدے تے ٹینٹاں دا سامان لکھیا، بندے لکھے آ، مہندی لکھی آ۔ یار، ٹینٹاں دا سامان وی زندگی چ دوبارہ لکھیا نہیں جا سکدا۔ او دھی بھین دا مسئلہ، گوگے، توں وی دھیاں بھیناں والا ای ایں۔ او یار، آہ لگدا مینوں، آہ۔ اوئے، آہ لگدا، چوچا پھڑ لیا توں۔ آہ لگدا، او یار، ہٹ۔ بھاجی، ایہناں لکھاں کاغذاں چوں پتہ نہیں، سانوں تے نہیں سمجھ ہیگی کیہڑا۔ او یار، ہیلو، عقل کر یار، عقل کر۔ گوگے سٹدن لگا ای۔ میرے سٹ لگ جانی سی کوئی حیا۔ آہ وا پرسوں دی ردی۔ پرے ہو جاؤ ہن۔ او پرے، خزانہ نکل آیا وا، ردی آ ساری۔ او یار، مینوں ویکھن تے دے۔ کی اے؟ ایہہ میں دیکھ لینا، چل۔ دیکھ لے بھا، ایہہ چ کیہڑے کاغذ؟ یار، میرا کتھے آ کاغذ؟ یار، میں مہک ملک آں؟ مہک ملک۔ کاہدیاں کاپیاں سٹن ڈیا میرے توں توں؟ او یار، گل۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے ویلکم کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہو گیا جی اج اک ہور نویں ویڈیو۔ سو ڈیمانڈ آ رہی سیگی وی گوگا پسروری دی اک ویڈیو ہیگی جیہدا نام ہیگا آ گوگا کباڑیا۔ سو اوہدے اُتے ری ایکشن ویڈیو ضرور لے کے آؤ۔ لے کے آ گیا جی تہاڈی ڈیمانڈ تے۔ سو جیہڑے دوست اج پہلی واری ساڈے چینل تے آئے نیں، سبسکرائب لازمی کر لیو۔ جنہاں نے ہجے تک وی انسٹاگرام تے فیس بک تے فالو نہیں کیتا، اوہ جا کے فالو ضرور کر لو۔ ٹائٹل جداں کہ میں تہانوں دس ہی چکیا ہاں، گوگا کباڑیا۔ ٹھیک اے جی، نال ایہناں سلیم البیلا ہوندے، تہانوں پتہ ہی جوڑی ایہناں دی سدا بہار آ۔ ایہناں دا جیہڑا ٹائٹل آ، اوہدا نام ایہناں رکھیا ہویا گوگا کباڑیا کے پاس ضروری ڈاکومنٹس لوسٹ ہو گیا، سلیم البیلا کی فائٹ۔ سو کوئی سلیم البیلا دی کوئی ڈاکومنٹ اے ضروری اوہناں دا، جیہڑا اک لوسٹ ہو گیا کباڑیا گوگا پسروری صاحب کول، تے اوتھوں ایہناں دی اک فائٹ جیہڑی آ اوہ ہو گئی آ۔ دیکھدے آں کیویں اک سٹوری کریئیٹ کردے نیں تے کیویں ہاسا مخول کردے نیں۔ چلدے آں سارے جنے ویڈیو ول نوں۔ اکرم، ایہہ دھند جیہی اے نا، ہن شروع ہو گئی آ۔ ہیں؟ السلام علیکم بھاجی۔ وعلیکم السلام۔ اوہ سموگ جیہی جیہڑی آ نا، اوہ اکھاں چ پیندی آ۔ تے ساڈا تے کم وی انج دا ای آ وچ۔ بھاجی، اوہ منہ تے ماسک جیہے لاؤ۔ ہاں جی۔ اوہ جیہڑے نا، اوہدے نال نہیں پیندی فیر، کالی عینک لاؤ۔ اوہ تے مالکاں نے لیا کے دینے، ہن اسیں اینا مہنگا کتھوں لیائیے؟ ایہہ کیہڑا کوئی لکھ روپے دا ہوندا بھاجی؟ اوہ تاں میڈیکل سٹور توں 20 روپے دا مل جاندا سارا۔ چلو تن لے آؤ 20 والے، جاؤ۔ بھاجی، میں تاں اپنی مصیبت نوں پھر رہیا۔ ہاں جی۔ گلی ردی کی بھا لیندے او؟ گلی ردی؟ ہاں۔ لیندے ای نہیں اسیں۔ گلی ردی۔ سکا کے دئیے؟ نہیں، گلی ردی کون کہندا تہانوں اسیں لیندے؟ کیہڑی لیندے تسیں؟ تے آہ کاہدے لئی پاੜੀ جاندے؟ علم دشمن او تسیں یار، پاڑی جاندے کتاباں۔ علم دشمن نہیں، گتا بھاجی لہدا کرنا وا، کاپی لہدا کرنی۔ تے خالی بوتل کنے دی لیندے؟ تسیں بھری لے آؤ، مینوں پیاس وی لگی اے۔ سٹنگ لے آیو، سٹنگ۔ آفس چ بیٹھے تسیں آرڈر دے رہے او، میں تے بھاجی گاہک ہاں۔ اچھا جی، گاہک آ، حکم لاؤ، دسو۔ خالی بوتل کنے دی؟ 2 روپے دی۔ جیہڑی مرضی ہووے؟ آہو، نہیں، جیہڑی مرضی کی ہووے؟ ہاں۔ کچ دی بوتل مہنگی آ، پلاسٹک دی 2 روپے دی آ۔ کچ دی تے ہن ختم ہوندی جاندی ہولی ہولی۔ آہو، بس پلاسٹک نے لے لئی بھائی ہر جگہ اوہناں نے۔ تے ڈھکن والی کنے دی لیندے؟ ڈھکن والی، ڈھکن لگا ہووے اُتے۔ ڈھکن نال ای بوتل ہوندی آ، بغیر ڈھکن نال کی بوتل تھوڑی ہوندی آ۔ نہیں، اوہ کہندے نیں۔ گوگا لگ وی کباڑیے رہیا اے نا، جداں اوہ کم کرن ڈیا تے گلاں کرن ڈیا نا، کباڑیا، مطلب اوہ ایکٹنگ پوری کر رہیا اوداں دی۔ کسے بھانڈے دا ڈھکن نہیں ہیگا، اوہ وی مثال بنی نا۔ گھڑے دا تے سنیا وا، بھانڈا کولوں ای پا لیا تسیں۔ امیتابھ بچن نے نہیں اک فلم چ کہیا، "ایک سالا یہ ڈھکن"، شرابی فلم چ۔ کہیا ہوئے گا بھائی، سانوں تے ایتھوں نہیں ویہل ملدا کم چوں۔ اسیں فلماں فلماں کیوں بھا اکرم؟ ہاں، فلم کتھے بیٹھی اے؟ ایہہ تے دیکھیا کرو، تھوڑی جیہی تفریح وی کرنی چاہیدی، کم کر کر کے ای مر جانا بندے نے۔ آہ مزدوری تھوڑا شغل میلہ وی ہونا چاہیدا۔ اسیں تے بھا صحیح پچھو نا، اسیں مزدور آں، بھا اکرم وی، میں وی۔ اچھا۔ آہ چنگا بھلا زمیندار ای، پچھے زمیناں ای تے فیر ایتھے آہ ردی رُدی والا کم کرنوں نہیں ہٹدا۔ ایہدا پچھ کے ویکھ لے ایہنوں، کنی زمین ای ایہدی پچھے۔ اوہ نہیں، کئی بندے ہوندے آ، اوہناں نوں ویہلا بہنا چنگا ای نہیں لگدا، بھاویں جنے مرضی پیسے ہون۔ بھا اکرم، آہ ہوندی اوہ قسمت، ویکھ لے پینسل نکلی اوہ کتاب چوں مینوں۔ ایہدے نال لکھ لے پھانسی۔ ہیلو۔ بھاجی، کی ناں تہاڈا؟ میرا ناں گوگا بھائی۔ گوگا کباڑیا۔ او بھاجی، کل نا میں ذرا میرا مسئلہ حل کر دیو۔ میرے نا بچے ایتھے ردی دے کے گئے آ، 5-6 کلو سیگی۔ اچھا جی۔ تے اوہدے وچ نا اک ضروری ڈاکومنٹ سیگا، کاغذ، اوہ وچ آ گیا۔ میں تے اوہ لبھدا پھردا، اوہ نہ لبھیا، اسیں تے گئے فیر۔ ساڈا تاں سبھ کجھ ای گیا۔ اچھا، بہتا ضروری سی کوئی؟ آہو، تے اوہ دے کے گئے آ کل یا پرسوں، میرا خیال اے اینا ہوئے گا۔ ہیلو، بھائی رلاؤ نہ تسی، ہتھ نہ مارو۔ اور رلاؤ گے بھائی، کوئی میں ایہہ کیہڑا کوئی آلو آ جیہڑے میں رلا رہیا؟ تے تسی وی تے سٹی جاندے ایداں۔ نہیں، اوہ کاغذ لحدہ وا، گتا لحدہ کردے آ۔ تسی لحدہ لحدہ کردے، لوکی تے اک دوجے نوں ملاؤندے، تسی لحدہ لحدہ کر رہے۔ اسی کیہڑا شریکے چ لحدہ لحدہ کر رہے آں، کاپیاں وا، اوہ لحدہ لحدہ کردے آں۔ ایہہ بھائی، ایہہ فوٹو بڑی ودھیا اے۔ آہ وی وچ ویچ جاندے لوکی۔ کئی ردی چ بھائی بھل جاندے آ نا۔ آہو، پرانیاں تصویراں۔ آہ، اللہ جانے ہن آہ کیہدی تصویر آ۔ او بھائی، اوہ کاغذ مینوں تسی لبھ دیو نا، میرا مسئلہ حل ہو جائے گا۔ کاغذ؟ ہاں، اوہ میرا بہت ضروری اے۔ تے کدوں، کیہڑے دن، کوئی پتہ ہووے بھئی کدوں دی؟ پرسوں دے کے گئے، پرسوں بچے۔ ہاں جی۔ 5-7 کلو ردی سی۔ اکرم، میں ذرا گل سن لاں ایہدی۔ ہاں، سن لو جی، سن لو۔ سن لو بھائی، تہانوں تے اے فالج ہویا، اٹھی دا وی ہوندا تھوڑا جیہا۔ ہاں جی، دسو۔ ایسے توڑے جی ہونے بھا میں۔ او کھلو جا بھا، ایسے توڑے چ اوتھے کھلو۔ کیوں، کی ہویا؟ 20 توڑے ساڈے آؤندے آ تے ایہہ ضروری تھوڑا وا بھئی۔ او نہیں، ایہدے چ نہیں، ایہہ تے بہت پرانا وا۔ ایہہ تے بھائی تیرے توں وی پرانا۔ ایہہ خورے اج کھولیا تسی۔ آہ تہاڈے سامنے بھائی آ ایہدا افتتاح کیتا وا۔ ہن آہ ویکھاں، گلی ردی نہیں گی؟ یار، ایتھے بارش بورش نہ ہو جاندی آ، اسی گلی ردی باہروں نہیں لیندے۔ آ جے کہیا عرفان صاحب نوں بھئی شاید ورقے بچ جان۔ ایدھر نہ۔ چڑھی جانا وا۔ کیوں؟ او بھالی آیا توں تھلیو۔ میں ویکھ لواں یار، تسی اپنا کم کرو، مینوں اپنا کرن دیو۔ یار، تیرا کیہڑا اپنا وا؟ کباڑ ساڈا تے تیرا اپنا کم کیہڑا ہو گیا؟ میں تاں اک کاغذ ای کڈھنا وا صرف وچوں۔ یار، کاغذ کاہدا بھائی توں کڈھنا وا؟ ایتھے تے لکھاں، کنے ٹناں دے حساب نال کاغذ پیا وا، سانوں کی پتہ ہن کیہڑا کاغذ آ تیرا۔ نہیں تے تہانوں پتہ نہیں تسی کتھے رکھیا اوہ ردی، کتھے رکھیا؟ یار، تیری کوئی میرے نال فون تے گل ہوئی آ؟ صوفے کتھے چاڑھے نیں اوہ پچھے۔ کنے زیادہ ہے نا ردی، مطلب۔ ردی بہت سارا کجھ، صوفے، کتاباں، صندوق، مطلب کباڑ چ تاں ہریک چیز جاندی اے نا، جیہڑی چیز نہیں کم دی اوہ کباڑ چل جاندی اے۔ کنا چاہیدا نا، مطلب سٹور کرن واسطے وی۔ اوہ کہہ تے رہیا کہ جدوں بارش پیندی آ تے جیہڑے پیپر اوہ گلے ہو جاندے آ تے میں مالکاں نوں کہیا کہ شیڈ پوا کے دیو اتے، ہے نا۔ کاغذ سانبھ لئیں ایہہ۔ ہن ہزاراں کاغذاں چوں کی پتہ کیہڑا کاغذ، محلہ کیہڑا وا تہاڈا؟ اوتھے چلو، اوتھے کھڑے ہو۔ یار، اگے کیہڑی سنیاریاں دی دکان آ بھائی، اگے وی کاغذ ای پیا سارا۔ بہرحال کم آ نا ساڈا، تسی کھڑے ہوو ایتھے، دسو۔ پرسوں والی ردی کتھے رکھی؟ اوہ پئی آ پچھلی، اوہ بورا پیا پرسوں والی ردی۔ اوہ کڈھ فیر بورا۔ آہ جیہڑا؟ ہاں۔ آہ کڈھ۔ بھائی، ہیلو، چھڈ دے یار، توں تے آپ کم تے لگ گیا۔ ایدھر ہو میرا بھرا، ایدھر ہو۔ چل توں۔ گل تے ایہہ آ بھئی تیرا اک کاغذ آ تے اسی ہن سارے بورے تھوڑا پھولنے آ بھئی تینوں پھول پھول دکھائی جائیے۔ بھاجی، اک کاغذ پتہ کنا قیمتی آ؟ میرا دماغ خراب آ، میں ایڈی دوروں آیا۔ اگر اوہ نہ ہوندا تے میں آؤندا ای نہ۔ نہیں تے تسی کاغذ سانبھ کے رکھو گھر دے وچ، سیف الماری کوئی نہیں گی؟ کوئی تجوری ہوندی آ کاغذات۔ اوہ ہوندی سی، بس بچے وچے ای لے آئے نیں کتے۔ اوہناں نے وی کتے پیسے چاہیدے سی، ردی ویچ۔ کٹر وی رکھیا۔ پرسوں بھاجی ہاؤس نمبر 15، سلی ٹاؤن، اوہدے وچوں ردی آئی آ، اوہ کتھے رکھی تسی؟ او نہیں یار، اسی کی اوہ ردی تے ٹیگ لاؤنے آں؟ میں تیریاں اوہدے چ فائلاں سی یا تیرے کوئی دل دا مسئلہ وا، کارڈیالوجی دا، سارا اوہ چ ریکارڈ اوہدے چ سی۔ اسی کوئی پچھ کے لیاؤنے آں ردی، کی پتہ کتھوں۔ نہیں، تسی رکھی کتھے آ؟ او یار، رکھی اسی تینوں کاہدا دئیے بھئی رکھی کتھے؟ اسی آ کے سٹ دینے آں ایتھے۔ ایتھے؟ آہو۔ ایڈی لاپرواہی کردے او؟ جو لاپرواہی وی تیری، کیوں اسی لاپرواہی کرنی آ؟ کم ای اونج دا وا۔ یار، جدوں کوئی ردی دے کے جاندا وا نا، اوہنوں چیک کر لیا کرو، وچ ضروری ڈاکومنٹس ہوندے۔ یار، تیرا دماغ ٹھیک آ کہ نہیں؟ ہیلو، توں کاہدا سانوں ایویں غصے ہوئی جانا وا؟ منا موئی ٹناں دے حساب نال ردی آؤندی، ہن کلا کلا ورقہ پھولیے اسی؟ تے پھولو یار، تہاڈا کم آ۔ پھولو یار، اسی کیوں پھولیے؟ پاگل آں اسی؟ آہ وی بولن ای ڈئے تسی۔ تے اوہ تے گتا لحدہ کردے آں، ردی لحدہ کردے آں۔ گتا لحدہ کر لا بھئی، گتا لڑدا توں کاپیاں نال، گتا لحدہ کر لا توں۔ ایہہ تے کھول، آہ جیہڑا پرسوں دا توں کہن ڈیا، ایہدے چ ویکھ لینا میں۔ لیا ایہنوں کڈھ باہر۔ یار بھا، اسی ایداں کردے نہیں گے جداں۔ او ویرے، میرا کم ہو جائے گا، تہاڈی مہربانی آ، میں دعاواں ای دیاں گا تہانوں۔ زمیندار صاحب، اٹھ کے ہتھ پوا لو۔ لو، میں پوا دینا ویرے۔ او یار، پچھے ہو جا بھا، توں تے پچھے ہو جا۔ او پچھے ہو جا، کی اے ایہدے چ یار؟ کاغذ ای آ، میرا کاغذ آ، مینوں لبھن دے۔ یار، تیرا کاغذ آ، سانوں ہن کی فوٹو کھچ کے بھیجی سی کہ تیرا کاغذ آ، ایہنوں سانبھ کے رکھیو؟ آ بھا چو یار، ہٹ جا بھا، ہٹ جا۔ یار، مینوں وی کم، میں ٹنڈا واں، مینوں وی الٹا لین دے اک ادھا۔ الٹا لین دے۔ آ لے۔ آ وا پرسوں دی ردی۔ پرے ہو جاؤ ہن۔ او پرے، خزانہ نکل آیا وا، ردی آ ساری۔ او یار، مینوں ویکھن تے دے، ایہدے چ تے کتاباں وا، اوہ کتاباں نہیں سی۔ آہ تے کتاباں ساریاں ای۔ او یار، کاغذ وچے ای ہوندے آ۔ او کاغذ وچے ای ہوندے، مینوں وی پتہ وا، ایہہ ہے ای نہیں ساڈی ردی۔ نہیں، ہن ٹناں دے حساب نال ردی ہوندی، تینوں کداں اسیں کہہ دئیے بئی کیہڑا تیرے۔ ایدھر میں ویکھنا وا۔ او تھلے آ، او تھلے آ بھرا، ایدھر تھلے ہو۔ او کی ہویا؟ عرفان صاحب کول ساڈی بے عزتی کراؤنی اے۔ او یار، مینوں کھچن ڈیا۔ اوتھے کھڑا ہو۔ پہاڑ چڑھن ڈیا میں۔ ایتھے کھڑا ہو۔ ایہہ کدوں دی آ؟ ایہہ بئی ہو گئی آ، مہینے دی آ، کھانی آ توں؟ کیوں؟ ایہہ کدن دی آ، اوہ کدن دی آ؟ یار، اوتھے اونر بیٹھے آ، اوہناں کول گل کر لے جا کے، ساڈا نہ بھا۔ نہیں، اسیں تے مزدور بندے آں، 70 روپے۔ میں اک کاغذ کھچنا وچوں انج کر کے تے میں چلے جانا۔ کیہڑی تینوں فیکس آؤنی آ جیہڑا توں انج کر کے کھچ لینا منا؟ بھا جی، تہانوں ساری زندگی ہو گئی ایہہ کم کردیاں۔ بھا جی، اسیں نا مزدور آں۔ آہ جیہڑا اسیں 70 روپے من دے لینے آں ایتھے، سمجھدے آ نا؟ آہ گتا علیحدہ کرن دے؟ ہاں جی، تے منا موہی اسیں کم کردے آں، سانوں ہن کیہڑا پتہ وا تہاڈا کاغذ کیہڑا وا؟ میں لبھ لاں گا، توں اپنا کم کر۔ لے، توں اپنا کم کر، اگلے غصے ہون گے سانوں۔ آہ لگدا مینوں، آہ۔ اوئے، آہ لگدا، چوچا پھڑ لیا توں۔ آہ لگدا، او یار، ہٹ۔ نہیں، ایہہ نہیں۔ اوئے، آہ تے کوئی ڈاکٹر محمد زہیب خان آ بھائی، کسے دی آ ای میل۔ رپورٹ؟ ای میل آئی آ۔ پڑھیا واں بھائی میں، job application for government job on. آہ تے کوئی ہور ای آ پرچی، ایہہ نہیں تاں۔ ایہنوں نہ مروڑ کے سٹ، ایہنوں علیحدہ رکھ، کوئی آ ای جاندا وا، اوہدی ضروری ہوئے، ایہہ اوتھے علیحدہ رکھ۔ او یار، توں کاہدا ساڈے تے انسپکٹر لگ گیا وا؟ توں اپنا جا میرا بھرا، سانوں کم کرن دے، کاغذ کوغذ۔ چلو، میں ایتھے بہہ کے تہاڈے نال ویکھ لینا وا، جے وچ کتے لبھ گئی مینوں۔ توں کاغذ لبھن آیا کہ مزدوری کرنی آ ساڈے نال؟ ہیں؟ یار، تینوں میں مجبوری دسی وی آ، ضروری ڈاکومنٹس آ۔ او یار، تہاڈی عقل عقل ہے نہیں کہ کم نہیں کردی بئی ضروری کاغذات تسیں سانبھ کے رکھو۔ ہیں؟ ایداں کون سٹدا وا ضروری کاغذات ردی دے وچ دے دتا؟ چلو۔ اورے آ جا، تھلے آ جا بھا۔ اوئے، اوہ بکری وی لئی آ کباڑ چ آ جیہڑی۔ اوئے، ایدھر آ جا بکری، ایدھر آ جا۔ او توں کم کر، مینوں لبھ لین دے۔ یار، کم توں وی کر، تھلے آ، تھلے آ۔ ایتھے چوری کر لینی یار، گوگے، خدا دا واسطہ یار۔ بھا جی، اوہ اونر غصے ہون گے۔ کی آ ایدھر، کی آ؟ کی آ ایدھر؟ بھج بھج جانا۔ تہانوں اودوں نہیں عقل ہیگی بئی تسیں اپنی سانبھ کے رکھو کاغذ کوغذ نوں۔ یار، اللہ دا شکر آ، کاروبار چل رہیا وا، کوئی مسئلہ نہیں ایسا ہیگا، پرابلم کوئی نہیں، لیکن اوہ کاغذ ضروری آ۔ ایہہ کنا کو تہاڈا کاروبار چل رہیا جیہڑے 20 روپیاں دی ردی ویچ تی تہاڈے نیانیاں نے؟ امیراں دے بچے تے ردی دا پتہ ای نہیں ہوندا، نوکراں نوں دے دیندے آ۔ اوئے، بچہ امیر دا ہووے بھاویں غریب دا، اوہ منگدا گولا ای آ برف والا۔ گولا۔ کیہڑا گولا منگدا؟ بچے the nature اکو جیہی ہوندی آ۔ اوہ تے جدوں سیانے ہوندے نا، فیر پتہ لگدا۔ بھا جی، ایہناں لکھاں کاغذاں چوں پتہ نہیں، سانوں تے نہیں سمجھ ہیگی کیہڑا۔ او یار، ہیلو، عقل کر یار، عقل کر۔ گوگے سٹن لگا ای۔ میرے سٹ لگ جانی سی، کوئی حیا کر۔ سٹ تیرے، جیہڑی سانوں سٹ لگنی، اوہ کون ذمہ وار آ؟ یار، میں کی سٹ، تہاڈا کوئی ذمہ دار تھوڑا واں میں۔ یار، مینوں ویکھن تے دے یار۔ اوہ جیہڑیاں رکشے دے اتے نہیں تسیں لدیاں پنڈاں جیہیاں؟ ہاں، ہاں۔ اوہ لاہ ہاں تھلے۔ رکشے۔ یار، اسیں اپنا کم کرنا وا۔ ایہہ 2-4 من اسیں رات تک 10 من کرنا وا کم۔ ایہہ لے، آہ ای آ فجر دی کاپی آ، ایتھے ای آئی ردی آ وا۔ ایہدے نال دی باقی کتھے رکھی او؟ اوہ سارے وچ ای آ، کتھے فجر لکھیا بھا؟ آہ لکھیا آ وے۔ نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں ہے۔ چلو، مینوں اوتھے چڑھ کے ویکھ تے لین دے یار۔ یار، ایتھے دس بھا سانوں۔ یار، تیرے کی مطلب امب پسن ڈئے آ؟ توڑیاں دے توڑے پئے آ۔ ہن تہانوں تے پتہ نہیں کاغذ کیہڑا۔ نہیں بھائی، کاغذ تہاڈا گواچا وا، سانوں ہن کی پتہ وا بئی کاغذ کیہڑا وا۔ گوگا لگ گیا اپنے کم۔ بھائی، میں ویکھ لینا ایتھے کتے پئی۔ ہیلو یار، بھا اکرم، مینوں تے روک یار اٹھ کے۔ او بھا، کتھے چڑھی جانا یار، توں پاگل آ؟ آہ بورا تھلے لاہ، تازہ لگدا آ جیہڑا۔ تازہ لگدا۔ یار، ایداں لاہن دیندے اگلے بورے؟ توں اک کاغذ واسطے سارا پھول پھلیا کراؤن ڈیا۔ یار، میں محنت کرن ڈیا واں۔ تے توں نہیں میرے نال کر سکدا؟ کی محنت کرن ڈیا توں؟ تھلے آ جا میرا بھرا، گل کر لئی۔ اوتھوں ویکھ لے جیہڑی تازہ ردی آ، اوہناں چوں۔ اوئے پیپر اک لبھ گیا۔ ایہدے چ مینوں لگدا آہ جیہڑا، آہ کھول نا، آہ جیہڑا۔ عرفان صاحب، آہ بندے نوں تے سمجھاؤ۔ کی؟ ایدھر آ جاؤ تسی، ایہناں نوں ڈسٹرب کرو، ایدھر آ جاؤ۔ بھائی، ڈسٹرب دل والی وارڈ آ۔ اوہ دل والی وارڈ دی گل اے کہ اوہناں نوں کم کرن دیو یار تسی۔ تے کم کرن ای ڈئے، میں اک پیپر میرا وچ آ گیا، میں کہندا اوہ لبھ۔ ایدھر باہر آ جاؤ۔ بچے ردی چ لے گئے نا، ردی چ۔ بھائی آؤ، ایدھر باہر آؤ۔ آ جانا بھائی، کھچدا کاہدے لئی آ؟ کھچدا فیر آپ ای آ جانا۔ آیو باہر۔ اوہ بکری ایتھے پھر رہی سی، اوہ نہ کھا گئی ہووے۔ ہیں؟ بکری جیہڑی پھر رہی سی ایتھے۔ ایہہ کیہڑے پیپر سی تیرے جیہڑے، کوئی لوسن سی ایہدے وچ آ گیا یا کوئی توڑی ونڈا سی جیہڑا بکری نے کھا جانا؟ بکریاں پھردیاں پھردیاں کھا ای جاندیاں۔ نہیں نہیں، کاغذ نہیں کھاندیاں بکریاں، تسی آ جاؤ ایدھر۔ توں اوہ بکری دے۔ یار میں پہلا توں بھا گاہک ویکھیا وا جیہڑا کاغذ ردی چ لبھن ڈیا وا۔ لوکی امیر لوک آ، ہر شے اوہناں نے سیو کیتی ہوندی۔ اوہ ضروری کاغذ آ، ضروری ڈاکومنٹس آ۔ یار کیہڑے؟ اوہ نہ ہویا، ساڈا تے سارا برادری تباہ ہو جانی آ اوہدے نال، نہ ملیا تے۔ کی تباہ کی ہو جانی؟ میزائل آ اوہدے چ؟ کی لکھیا ای اوہدے چ؟ کوئی بمب آ گیا ایہدے چ؟ میں بکری دا نا، میں الٹراساؤنڈ کراؤنا واں، اوہدے چ آ جائے گا۔ ہیں جی؟ الٹراساؤنڈ۔ ایتھے پھرن تے دئی، کھا گئی ہونی اے۔ بکری ٹھیک آ ماشاءاللہ، کوئی شے نہیں اوہنوں، کوئی پتھریاں گردے چ الٹراساؤنڈ کراؤنا۔ ایدھر باہر آؤ۔ اوہ سی ٹی سکین کرا لینے آں بکری دا۔ بھائی خدا دا واسطہ، ایویں صبح صبح نہ آپ پاگل ہو، نہ سانوں کر۔ کاغذ ساڈے کول کوئی نہیں ہیگا، ٹناں دے حساب نال ردی پئی آ۔ آہ کھول، ہاں، آہ جیہڑا۔ او یار، آہ کھول، کیوں کھولاں آہ میں؟ تیرا ملازم آں میں، آہ کھولاں؟ یار، غصہ کیوں کردا ویرے؟ ایہی کم آ یار تہاڈا۔ توں تے آہ کھول، آہ کھول، ہیں؟ جیویں قرعہ اندازی تیری کار نکلنی اے ایہدے چوں۔ تیرے کہن تے میں ساریاں گنڈھاں کھول دیواں۔ اوہ میں اک کھولیا تے ہے وا، تینوں اوہ چوں دسیا نہیں گا۔ او توں اپنا کم کر یار، آہ بھا زمیندار نوں بھیج دے۔ نہیں نہیں، زمیندار لگا اپنے کم اوہنے۔ یار، کتھے تریا جانا بھا؟ او ہیلو۔ نہیں، ایہہ وی نہیں۔ لے، لے۔ ایہہ وی نہیں۔ اوئے ایدھر آ جا، کی تماش بین تیری طبیعت ہوئی آ؟ کیوں، کی ہویا؟ کاپیاں سٹن ڈیا، ایدھر ہو تھلے۔ او یار، مینوں کاغذ ایہدے چ لگدا ای مینوں، ایہدے چ۔ نہیں یار بھا، ایہدے چ نہیں ہے۔ منا موئیاں تیرے واسطے وڈا بورا کھول دئیے اسی۔ ایہہ تھلے کر ایہنوں۔ لے تھلے کیوں کراں تھلے؟ ایدھر ہو، تھلے آ جا۔ کاغذ یار، توں تھلے آ تے مینوں دس اوہ ہے کی آ کاغذ جیہدے واسطے شدائی ہویا واں۔ تھلے ہو۔ یار تھلے ہو، میں بس چ بیٹھا واں، تھلے ہو بھائی، تھلے ہو۔ آ تے توں کاہدا؟ ایہہ ساہیوال نہیں جانی، تھلے آ جا، تھلے آ جا۔ توں تے ایویں پاگل آ، پتہ نہیں ایویں چڑھی جانا واں ایدھر اودھر۔ گوگے بھائی، پتہ کی گل آ؟ اوہ بڑا ضروری کاغذ آ۔ ضروری کاغذ آ تے سانبھ کے رکھ دے۔ تہاڈے نیانیاں نے ویچیا وا ردی چ، ساڈا قصور آ ایہدے چ؟ آہ وے، آہ وے۔ آہ کی آ؟ کی آ ایہہ؟ لیا دینا۔ ایہہ میں دیکھ لینا، چل۔ دیکھ لے بھا، ایہہ چ کیہڑے کاغذ؟ یار، میرا کتھے آ کاغذ؟ یار، میں محکمہ لگا؟ محکمہ لگا۔ کاہدیاں کاپیاں سٹن ڈیا میرے توں توں؟ او یار، گل پتہ، مہک ملک دا ایکسیڈنٹ ہو گیا وچاری دا نا، بازو ٹٹ گیا تن جگہ توں۔ اوئے ہوئے۔ اللہ اوہنوں صحت دیوے، گڈی الٹ گئی اوہدی۔ گرو آ میرا، اللہ خیر کرے۔ ہیں؟ نہیں، نہیں۔ ہیں؟ او یار، اوہنوں سارے عزت نال نا گرو ای کہندے آ، تے میں وی اوہنوں گرو ای کہنا واں۔ گرو تے اوہ ہوندا جیہڑا اوہناں دے فرقے چ ہووے، توں تے کباڑیا۔ نہیں، نہیں، اوہ سارے گرو کہندے نا، میں وی، اللہ پاک صحت دیوے۔ میں ملن وی جانا۔ رہندے کتھے آ؟ تیرا گرو تینوں نہیں پتہ؟ ایہہ سرگودھے دا کہندے آ یا فیصل آباد دا وا، جھنگ روڈ تے۔ آہو، اوہدا نمبر لے لینے کتوں نا، فیس بک توں وی مل جاؤگا۔ چلو، اوہدا نمبر لو۔ ٹھہر جا، مینوں تے ویکھن دے۔ تے توں ملیا مہک ملک نوں؟ چل یار بھا، توں کاغذ چھڈ، مہک ملک نوں سٹار آ۔ نہیں، نہیں، ایہناں چ وی نہیں ہیگا۔ یار، تیری کی مجرا طبیعت ہوئی آ بھا؟ کی ہویا؟ توں آ تے کم ہٹ جا، توں جیہڑا کاغذ ویکھنا وا ویکھ لے اوہدے چوں۔ تسی سبز منڈی نہیں رہندے؟ ہاں جی۔ اوہدے نال اک فضول منڈی ہیگی اوتھے وی تے۔ اللہ معافی دے، اسی نہیں اودھر رہندے۔ نہیں، ایہدے تسی کاغذ ویکھ لو بھا، جیہڑا کوئی ویکھنا۔ بھا اکرم، کنا کو ہو گیا مال آ جیہڑا؟ ہیں؟ 100 کلو ہو گیا؟ ہاں، 100 کلو ہو گیا، چھٹی کر لو ہن۔ 2 من ہو گیا تقریباً۔ 2.5 من ہو گیا۔ ایدھر میرے نال وی گل کر لو، تے تسی ایتھے ای رہنا، میں او یار، توں کم روکیا بھا میرا، میں اوہناں توں پچھے رہ جانا۔ کم۔ یار، میں ویسے نا وادیٔ کشمیر دے پہاڑ ویکھے، ناران کاغان دے دیکھے، آہ ردی دے پہاڑ میں پہلی واری ویکھے۔ او بھائی، ایہہ بورے لگے آ۔ ایہہ تہاڈا بڑا وسیع کم آ ماشاءاللہ، ہیں؟ ہاں، ماشاءاللہ، پورے آ ہربنس پورے سارے دوروں نیڑیوں سارے سانوں ای دیندے آ آ کے نا۔ ایہی تے میں بھونکن ڈیا، میرے بچے وی ایتھے ای دے کے گئے آ۔ میرے کاغذ دے، جتھوں مرضی دے۔ تینوں میں دس دیاں، میں تیرے تے کیس کر دینا ای۔ نہیں، کاغذ دے، بڈھی آں تیری میں، کاغذ دے لبھ کے مینوں۔ میں دفتر جانا وا۔ ڈاکومنٹس آ میرے اوہدے چ۔ ڈاکومنٹس آ تے گھر جا کے پچھ ڈاکومنٹس۔ گھر بچے ایتھے ردی دے کے گئے۔ ہاں۔ اک کاغذ مینوں لبھ دے توں، اوہ ای نہیں لبھن ڈیا۔ یار، مینوں کیہڑا ایڈا کاغذ بھا ضروری آ؟ کوئی دس، کوئی گھر دی رجسٹری آ، کوئی فائل آ، کوئی پیپر وا، کوئی ماں دی طلاق آ جیہڑی۔ اوئے، ہیلو۔ ماں دی طلاق۔ کیہڑا ضروری آ وچ اوہدے کوئی ڈاکومنٹ جیہڑا توں سانوں کیہڑا پریشان تریا پیا ہے؟ کی آ، کاہدا کاغذ آ؟ اوہ ویرے، اوہ منڈے دے نا دن پائے سیگے تے اوتے لکھی ڈیٹ۔ اوہ ہن کاغذ اگے پچھے ہو گیا تے میں کہیا ڈیٹ ساڈے ذہن چوں ای نکل گئی۔ تے تہاڈے ذہن چوں نکل گئی آ، کڑی والیاں نوں پچھ لو، مر گئے دن رکھن توں بعد سارے۔ نہیں، اوہناں دا وی اوہ گواچ گیا نا کاغذ کتے، اوہ وی سٹ بیٹھے آ۔ ہیں؟ اوہ وی سٹ بیٹھے کتے۔ رشتہ اپنے خاندان چ ای کیتا لگدا، بھلکڑ او سارے تسیں۔ نہیں، اوبڑاں چ کیتا، اوبڑاں چ۔ ہیں؟ اوہ ہوندا نا، سیانے بہہ کے ڈیٹ لکھدے آ کہ فلانی ڈیٹ نوں تیل آ، مہندی آ، ایہہ ولیمہ وا، اینے وجے برات آ۔ اوہ ساڈے تے او یار، ہن لکھ لوو، ایس دن نوں تیل آ، ایس دن نوں گریس آ، ایس دن نوں پٹرول آ۔ ہن بہہ کے لکھ لوو۔ کیہڑیاں رسماں کرن ڈئے آں؟ اسیں موٹروے تے رہنے آں؟ ہیں؟ وی ہن لکھ لو بہہ کے، سانوں کاہدی مصیبت پائی آ؟ لکھ لو، میں کتھوں لکھ لواں؟ اوہ لکھے سیانے، ہن میں فیر اکٹھے کراں سارے؟ اکٹھے کی کھلر گئے کسے سیانے تہاڈے؟ اوہناں نوں، کڑی والیاں نوں فون کر لو کہ وچ سیانا جیہڑا اوہنوں پچھ لو وی کیہڑے دن رکھے منڈے دے۔ او بھائی، بس کی دساں تینوں گوگے، جدوں مصیبت آؤنی ہووے پتہ لگدا۔ او مصیبت کیہڑی تہاڈے تے؟ کتے ڈرون دا حملہ ہو گیا وا؟ یا تہاڈے کوئی چھت ڈگ پئی، تہاڈے کوئی بالا وج گیا؟ کاہدا؟ یار، اوہ کاغذ آ ویرے، دن اتے لکھے آ، اتے ڈیٹاں لکھیاں ساریاں، اوہ لبھنے آ۔ اگلے کہن گے، تسیں تے کاغذ نہیں سانبھ سکدے تے کل نوں ساڈی کڑی کداں سانبھو گے؟ اساں اک اک بندے نوں کہہ بیٹھے آں، اجے کارڈ چھپاؤنے، اتے ڈیٹ آ۔ اک کڑی دا تسیں کیہڑے کیہڑے بندے نوں کہہ بیٹھے آ؟ اوہ کنوں کنوں نہیں، اوہ ویاہ دا کہی دا ہوندا، اک کڑی دا کنوں کنوں کہہ بیٹھے ہو۔ نہیں وی سدا کنوں؟ برادری چ کہی دئی دا نہیں سدا؟ ہاں، تے دو جا کے برادری چ۔ جتھے ملے ورتے آ۔ اوئے ہوئے ہوئے، ایہہ وی مصیبت آؤنی سی کاغذ والی ساڈے تے۔ یار، کی تہاڈے کوئی سیلاب زدگان ہو تسیں؟ پانی وڑ گیا تہاڈے گھر یا کچے دے ڈاکو پے گئے تہانوں؟ کی ہویا کی اے تہانوں؟ کاہدی مصیبت آ گئی اے؟ او ویرے، اوہدے تے ٹینٹاں دا سامان لکھیا، بندے لکھے آ، مہندی لکھی آ۔ یار، ٹینٹاں دا سامان وی زندگی چ دوبارہ لکھیا نہیں جا سکدا۔ دھی بھین دا مسئلہ، کیونکہ توں وی دھیاں بھیناں والا ای ایں۔ او یار، کوئی عقل کر او بھرا، عقل کر۔ مینوں کاہدے دھکے دئی جانا، دھیاں بھیناں دا سامان آ تے، ہیں؟ ہاں، اوہ پیٹیاں تسیں رکھیاں، ویکھ، اوہ پیٹیاں چ تے نہیں رکھ تا کتے؟ او نہیں او بھائی، اوہ پیٹیاں تے کباڑ آ، دے کے جاندے آ لوکی پرانا مال۔ اچھا، ایہدے چوں وی اسیں پیٹی اک کڈھ کے کڑی نوں دے سکدے آں، چنگی جیہی جیہڑی کوئی ہے وا۔ تے کڑی دا آتشبازی دا کم آ؟ کیوں؟ ایہہ تے چلدیاں نہیں پیٹیاں ہن تے۔ ہن تے سارا چلدا وا فائبر دا سامان سارا۔ نہیں، ایہہ فیر وی اچھی چیز اے، ایہہ چ سیف رہندی۔ او چلو۔ اوئے، اوہ آیا ای تازہ مال اے، لوا ایتھے۔ او کھلو جا، تازہ مال۔ آ پانی پونی پی لے، توں ڈگن والا ای آ۔ او پیو پانی پونی۔ او لبھ دے کاغذ گوگے، تیری مہربانی، اتے سارا شیڈول آ ساڈا ویاہ دا۔ بھائی، کوئی دن اگے پچھے کر لو بہہ کے۔ 1 منٹ وی اگے پچھے نہیں ہونا۔ کی گل، ایہہ گورنمنٹ ولوں دن لئے تسیں؟ نہیں، گورنمنٹ ولوں نہیں، ایہہ ہوندا وا برادری چ بہہ کے جیہڑی گل ہو گئی اے نا، گل ای ویاہی دی اے۔ کڑی نہیں ویاہی دی؟ او کڑی وی آ، مثال ہوندی آ۔ نہیں، تہاڈی اینی برادری آ، اک بندہ نہیں تہاڈی برادری چ عقلمند ہیگا وی کسے دے دماغ چ ہووے وی کیہڑے دن رکھے آ۔ او یار، ماما میرا سیگا، اوہدے ذہن چ ساری گل، اوہ سعودیہ چلا گیا۔ مر گیا ماما تہاڈا فوری دن رکھ کے؟ گیا، عمرہ کرن گیا وا۔ ہاں۔ اوہ کہندا کڑی دے ویاہ توں پہلے پہلے میں عمرہ کر لواں۔ تے بعد چ پابندی لگ جانی ویاہ توں بعد؟ نہیں، اوہ بس جدوں توفیق دیوے، کرنا چاہیدا۔ یار، کوئی ہور تیرے کوئی تائے، کوئی چاچے، کوئی وچ کزن بیٹھا ہووے کوئی تے جیہنے دن رکھے۔ کیتا فون، کہندا تسیں لکھیا، تہانوں پتہ وا، سانوں کی پتہ۔ آہ کڈھ، آہ جیہڑا، آہ جتھے توں بیٹھا۔ او نہیں او بھائی، آہ دیکھ لے، آہ دیکھ لے، لے لے۔ ایہہ لے بھا، ویکھ لے کیہڑا کاغذ ای تیرا، آہ لے۔ آہ ویکھ لے۔ آہ لے۔ ایہہ کاغذ کھانا وی اے نا توں جدوں بھکھ لگدی؟ آہ لے، ایہناں چوں ویکھ لے کیہڑا کاغذ آ تیرا۔ بھئی، ایہناں چوں نہیں ہیگے، مینوں اوہ کاغذ چاہیدا۔ یار، مینوں کاہدا توں تاں نہیں دبکی جان ڈیا میں سر تے ردی جدوں ایتھے آئی آ تے میں کتھے جاواں؟ ردی آ گئی آ، تینوں کوئی جے FIR کٹا دے ساڈے تے، ساڈے کول ردی آئی آ تے۔ FIR تیرے تے کٹا دیاں میں؟ ردی آئی آ تے تیری ذمہ دار آں اسیں؟ ردی آئی آ تیری تے۔ توں ردی لینا، توں پوری برادری چوں ردیا گیا، ردیا گیا۔ ردیا گیا۔ جا اپنی برادری نوں ہوش کرا، اوہناں نوں پچھو کیہڑے دن کڑی لین جانی اے۔ او گوگے، اوہدے چ سارا شیڈول آ، مینوں کاغذ دے دے، تیری مہربانی۔ یار، مینوں تے توں انج سمجھاؤنا کڑی میں دینی آ۔ ایہہ کوئی عقل کر لا بئی تسیں اپنے رشتے داراں نوں پچھو جا کے، مینوں کاہدا پچھدا وا؟ تے اینے کاغذ آ، اوہدے چوں اک کاغذ نہیں لبھ سکدا توں؟ او یار، توں عقلمند تے لگدا وی نہیں گا۔ اینے ہزاراں ٹناں دے وچوں کتھوں کاغذ تیرا لبھ دئیے اسیں؟ تے ہن میں کی کراں فیر؟ مینوں دس۔ ہیں؟ مینوں وی کجھ دس نا۔ توں پتا کی کر؟ ہاں۔ ایتھوں نکل۔ ردی چوں نکل تے جا کے نا اپنے گھردیاں نوں پچھ بئی کاغذ کتھے۔ مینوں غصہ نہ چڑھا، میرا خرچہ ہویا۔ سانوں کاہدا توں غصے دا میرے پیسے لگے آ، تینوں میں دس دیاں۔ ہاں۔ ہاں۔ سانوں کاہدا غصے دا سنائی جانا وا توں؟ اوتھے سارا شیڈول اگے پچھے ہو جانا۔ او شیڈول مینوں کاہدا دسدا وا؟ شیڈول اپنے رشتے داراں نوں پچھ۔ تے ردی تیرے کول آئی اے۔ ردی چ کنا امپورٹنٹ اوہ لین آیا سی پیپر، جیہدے چ صرف اوہ تریکاں لکھیاں سی، اوہ تے اوداں ہی یاد ہوندیاں کہ آہ ویاہ دی تریک اے، آہ مہندی دی، ایہہ اوہ۔ تے مطلب اوہناں نے اک ویڈیو کریئیٹ کرنی سی، کر دتی تے بہت ودھیا ویڈیو سی۔ جنہاں نے ریکویسٹ کیتی، بہت بہت دھنواد اوہناں دا، تے بہت ودھیا ویڈیو لگی۔ تے باقی اوہناں نے ایہہ وی نال نال دس تا سیگا کہ کسے نوں یاد ہی نہیں کہندے جیہڑی تریک لکھی آ۔ تے سیانے بندے کہندا ہن میں دوبارہ فیر اکٹھے کراں۔ ہاں۔ سو کہن دا مطلب ایہہ آ وی کریئیٹ کرن دے سٹوری نال نال کور وی کردے پوری گل نوں۔ تے ودھیا لگا۔ تے جدوں بھج بھج کے اپر چڑھدا سیگا وی واقعی ایں لگدا وی یار کڈا امپورٹنٹ ڈاکومنٹ آ جیہڑا لوسٹ ہو گیا۔ پتا اینڈ تے لگدا جا کے وی تریک لکھی اوہ ایدھر اودھر ہو گئی آ۔ مینوں لگا اے کہ کوئی رجسٹری آ یا کوئی گھر دا، ہاں، گھر دا اے کوئی۔ کوئی ضروری ڈاکومنٹ آ۔ تے باقی تسیں دسیو کمنٹاں چ تہانوں ایہہ ویڈیو کداں لگی آ۔ باقی تسیں ایہناں دی ساریاں ویڈیو انجوائے کر رہے ہو، کیہڑی ویڈیو تہانوں سب توں ودھیا لگی، اوہ وی کمنٹ کر کے سانوں دسیا کرو۔ تے اسیں لے کے ایداں ہی حاضر ہوندے رہواں گے۔ اج لئی اینا ہی دوستو، فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔